یا مولا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ بقرہ دا 10واں رکوع۔ وَإِذْ، اور جس وقت، أَخَذْنَا، اسیں لیا، مِيثَاقَ، پکا وعدہ، بَنِي إِسْرَائِيلَ، بنی اسرائیل کولوں، لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، کہ نہیں تسیں عبادت کرن لگے سوائے اللہ توں، یعنی اللہ توں سوا کسے دی تسیں عبادت نہیں کرنی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین نال حسن سلوک کرنا تسیں۔ وَذِي الْقُرْبَىٰ، اور رشتہ داراں نال وی۔ وَالْيَتَامَىٰ، اور یتیماں نال وی۔ وَالْمَسَاكِينِ، اور مسکیناں نال۔ وَقُولُوا، اور کہنی ہے گل، جس وقت وی کوئی گل کہنی ہے، لِلنَّاسِ، لوکاں نوں، حُسْنًا، اچھی گل۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ، اور قائم کرو نماز نوں۔ وَآتُوا الزَّكَاةَ، یعنی تسیں نماز نوں قائم کرنا ہے۔ وَآتُوا الزَّكَاةَ، اور زکوٰۃ دینی ہے۔ ثُمَّ تَوَلَّيْتُمْ، تسیں پھر گئے۔ إِلَّا، سوائے، قَلِيلًا مِنْكُمْ، چند اک توں علاوہ، تہاڈے چوں چند اک توں علاوہ باقی سارے وعدے توں پھر گئے۔ وَأَنْتُمْ، اور تسیں، مُعْرِضُونَ، پھر جانے والے ہو۔ یعنی اللہ تعالیٰ نے سب توں پہلے ایہہ وعدہ لیا کہ اللہ توں علاوہ کسے دی عبادت نہیں کرنی، لیکن انہاں نے، یہودیاں نے حضرت عزیر نوں اور عیسائیاں نے حضرت عیسیٰ نوں رب دا بیٹا بنا لیا، یعنی خدا بنا لیا، اور باقی والدین اور رشتہ داراں نال وی اس طرح اچھا سلوک نہ کیتا۔ اور انہاں سارے جیہڑے کم ہن جنہاں دا وعدہ اللہ تعالیٰ نے لیا آ، انہاں توں پھر گئے۔ چند اک توں علاوہ، تھوڑے جیہے بندیاں توں علاوہ باقی سارے پھر گئے۔ اللہ فرماندے، تسیں ہے ہی اس طرح، ہر دفعہ وعدے نوں توڑ دیندے ہو۔ اللہ فرماندے، وَإِذْ، اور جس وقت، أَخَذْنَا، اسیں لیا، مِيثَاقَكُمْ، تہاڈے کولوں پکا وعدہ، لَا تَسْفِكُونَ، کہ تسیں نیوں بہان لے، یعنی دِمَاءَكُمْ، اپنیاں دے خون، یعنی قتل نیوں کرن لے اپنیاں۔ وَلَا، اور نہ، تُخْرِجُونَ، تسیں کڈھو گے، أَنفُسَكُمْ، اپنیاں نوں، مِنْ دِيَارِكُمْ، انہاں دیاں بستیاں وچوں، انہاں دیاں وطناں وچوں۔ ثُمَّ، پھر، أَقْرَرْتُمْ، تسیں اقرار کیتا، وَأَنْتُمْ تَشْهَدُونَ، اور تسیں خود گواہ ہو۔ یعنی اللہ تعالیٰ نے ایہہ وی تہاڈے کول وعدہ لیا کہ تسیں اپنیاں دا خون وی نیوں بہان لے، یعنی انہاں نوں قتل وی نیوں کرن لے، انہاں نال ظلم زیادتی نیوں کرن لے، اور نہ ہی تسیں انہاں نوں اپنیاں وطناں چوں کڈھو۔ پھر اللہ فرماندے، ثُمَّ، پھر، أَنْتُمْ، تسیں، هَٰؤُلَاءِ، اوہ لوک ہو، تَقْتُلُونَ، جیہڑے قتل وی کردے ہو، أَنفُسَكُمْ، اپنیاں نوں، وَتُخْرِجُونَ، اور تسیں کڈھدے ہو، فَرِيقًا، اک فریق، مِنْكُمْ، تہاڈے وچوں، مِنْ دِيَارِهِمْ، انہاں دے وطناں۔ یعنی تہاڈے وچ، تسیں پھر اک گروہ جیہڑا تہاڈے وچ ہے، کمزور ہے، ظاہر ہے کمزوراں نال ہی انج ہوندا ہے، انہاں نوں اپنے وطناں وچوں کڈھ، تَظَاهَرُونَ عَلَيْهِمْ، پھر تسیں انہاں تے چڑھائی کردے ہو۔ اگر کوئی دشمن انہاں تے حملہ کردا ہے یا کوئی ہور، تے پھر تسیں اوہدی مدد کردے ہو، انہاں تے چڑھائی کرنے وچ، انہاں تے ظلم زیادتی وچ مدد کردے ہو۔ بِالْإِثْمِ، گناہ نال، وَالْعُدْوَانِ، اور سرکشی۔ وَإِنْ يَأْتُوكُمْ، اور جس وقت اوہ آندے نیں تہاڈے کول، أُسَارَىٰ، قیدی بن کے، تُفَادُوهُمْ، تے پھر تسیں بدلہ دے کے چھڑا لیندے ہو، فدیہ دے کے چھڑا لیندے ہو۔ وَهُوَ مُحَرَّمٌ، حرام کیتا ہے، عَلَيْهِمْ، تہاڈے تے، إِخْرَاجُهُمْ، انہاں دا کڈھنا۔ یعنی حالانکہ انہاں دا کڈھنا تہاڈے تے حرام کیتا گیا سی، لیکن تسیں کی کردے ہو کہ پہلے انہاں نوں قتل وی کردے ہو، انہاں نوں اپنے وطناں وچوں کڈھدے ہو۔ جس وقت اوہ جا کے کسے ہور جگہ تے آباد ہوندے نیں تے کوئی قبیلہ انہاں تے ظلم زیادتی کرن لگدا ہے، تے تسیں اوہدی مدد وی کر، تے پھر جس وقت اوہ قیدی بن کے آندے نیں، تے پھر فدیہ دے کے چھڑا لیندے ہو۔ یعنی ایہہ تسیں انہاں دا بڑا احسان کردے ہو کہ اسیں تہاڈے نال بڑا احسان کیتا کہ تہانوں فدیہ دے کے چھڑایا۔ حالانکہ اللہ تعالیٰ فرماندے نیں، تہاڈے تے دوئے گلاں حرام ہیاں، انہاں نوں قتل کرنا وی، انہاں نوں اپنے وطن وچوں کڈھنا وی تے انہاں دے خلاف مدد کرنا وی۔ تے اوہ ساریاں گلاں کر کے تسیں تے پھر انہاں نوں اچھیاں بننے واسطے انہاں دے سامنے یا چنگیاں بننے واسطے انہاں نوں تسیں فدیہ دے کے چھڑا لیندے ہو۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، أَفَتُؤْمِنُونَ بِبَعْضِ الْكِتَابِ، کیا تسیں کتاب دے بعض حصے تے، کجھ حصے تے ایمان رکھدے ہو، یعنی اوہنوں مندے ہو، وَتَكْفُرُونَ، اور انکار کردے ہو، بِبَعْضٍ دا، یعنی کتاب دی اک حصے دا، اک حکم من لیندے ہو تے باقی دا انکار کر دیندے ہو۔ کجھ حصہ جیہڑا تہانوں پسند آندا ہے، تسیں اوہنوں من لیندے ہو، تے جیہڑا تہاڈی نفس دے خلاف ہوندا ہے، خواہش دے خلاف ہوندا ہے، اوہنوں چھوڑ دیندے ہو، اوہدا انکار کر دیندے ہو۔ پھر اللہ فرماندے نیں، ایہدی سزا کی ہے؟ فما، سو کیا، جزاء، سزا ہے۔ اللہ فرماندے، تے فیر ایہدی کے سزا ہے؟ من، جیہڑا، یفعل، کرے، ذلک، ایہہ کم، منکم، تہاڈے وچوں، الا، سوائے، خزی، رسوائی، فی الحیاۃ الدنیا، اس دنیا دی زندگی وچ، ویوم القیامۃ، اور قیامت دے دن، یردون، اوہ لوٹائے جان گے، اوہ انہاں نوں بھیجیا جائے گا واپس، الی اشد العذاب، سخت عذاب دی طرف۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ جیہڑا بندہ کجھ حصہ کتاب دا من لے، یعنی جیہڑیاں گلاں چنگیاں لگدیاں نیں انہاں تے ایمان لے آوے، جیہڑیاں نہیں انہاں نوں چھوڑ۔ اور اج ساڈے مسلماناں چ وی ایہہ گل ہے کہ جیہڑی شریعت دی گل چنگی لگدی ہے، جیہڑی اپنے حق وچ ہے، اوہ تے اسی فوراً مننے آں، فیر بار بار سنانے آں دوسریاں نوں کہ ایہہ دیکھو، اس وچ ایہہ حق ہے ساڈا۔ لیکن جیہڑی ساڈے نفس دے خلاف یا ساڈے خلاف ہوندی ہے، اسی اوہدا جیہڑا انکار ہی ہویا نا، وی اوہ اسی دہراندے ہی نہیں، اس تے عمل ہی نہیں کردے، اوہنوں مننے واسطے ہی تیار نہیں، یعنی عملی انکار کر دینے آں، عمل نہیں کردے۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں، اوہدی سزا کے، جیہڑا انج کردا اوہدی کے سزا ہے؟ جیہڑا کجھ تے من لیندا، کجھ نہیں مندا، تے اللہ فرماندے نیں کہ اوہدی سزا دنیا تے وی ایہہ ہے کہ اس دے واسطے رسوائی ہے، اور قیامت والے دن وی اوہ سخت عذاب دی طرف لوٹایا جائے گا، یعنی اوہنوں سخت عذاب وچ سٹیا۔ تے اللہ فرماندے نیں، وما اللہ، اور نہیں اللہ تعالیٰ دی ذات، بغافل، بے خبر، عما، اس توں جیہڑا، تعملون، تسی کردے ہو۔ یعنی جو کجھ وی تسی کردے ہو، اللہ تعالیٰ بے خبر نہیں ہے۔ اللہ جاندا پیا، دیکھدا پیا، ہر اک اک لمحے نوں دیکھدا پیا، تہاڈیاں نیتاں نوں دیکھدا پیا۔ اللہ دی ذات تہاڈے عملاں نوں دیکھدا پیا، تہاڈے حالات نوں جان۔ اولئک الذین، اللہ فرماندے، ایہہ ہی اوہ لوک ہن جنہاں نے، اشتروا، خرید لئی، الحیاۃ الدنیا، دنیا دی زندگی، بالآخرۃ، آخرت دے بدلے۔ یعنی ایہہ اوہ لوک ہن جنہاں نے آخرت دی زندگی دے کے تے دنیا دی لے لئی ہے۔ کتنا گھاٹے دا انہاں سودا کیتا ہے۔ یعنی دنیا دی زندگی تے چند دن دی زندگی ہے۔ جتنا وی انسان جی لے، کتنا جی لے گا؟ 100 سال جی لے گا۔ اور آخرت دی زندگی جیہڑی ہے، اوہ تے نہ ختم ہونے والی زندگی۔ تے انہاں بندیاں نے کتنا گھاٹے دا سودا کیتا ہے کہ انہاں نے آخرت دی زندگی نوں دے کے تے دنیا دی زندگی خرید لئی ہے۔ یعنی دنیا وچ ہی اپنے آپ نوں جیہڑی جو فائدہ پہنچانا ہے، اوہ پہنچا لو، تے آخرت وچ فیر عذاب ہی عذاب۔ فیر اللہ فرماندے، فلا یخفف، اللہ فرماندے، انہاں تے کدے وی ہلکا نہیں کیتا جانا وا۔ عنہم العذاب، عذاب نوں کدے انہاں توں ہلکا وی انہاں تے عذاب نہیں ہونا۔ ولا ہم، اور نہ ہی اوہ، ینصرون، انہاں دی کوئی مدد کیتی جائے گی۔ یعنی انہاں دی نہ تے کوئی مدد کیتی جائے گی اور نہ انہاں توں عذاب نوں ہلکا، یعنی تھوڑا کیتا جانا ہے۔ ہمیشہ عذاب وچ رہن گے اور سخت عذاب وچ رہن گے جیہڑے لوک وی ایہہ کم کردے نیں۔ اور بالخصوص ایہہ والا کم کردے نیں کہ دین دا جیہڑا اپنی مرضی دا حصہ ہے، اوہدے تے عمل کر لیندے نیں، تے جیہڑا اپنی مرضی دے خلاف ہے، اوہنوں چھوڑ دیندے نیں، اوہنوں بیان ہی نہیں کردے، اوہنوں سمجھدے ہی نہیں، اوہنوں دوسرے نوں حق دینے واسطے تیار ہی نہیں۔ کوئی وی انسان جیہڑا نا آہدا، میرے جیہڑے حقوق نیں، اوہ مینوں مل جان، لیکن جیہڑیاں میریاں ذمہ داریاں نیں، اوہ مینوں نہ پوریاں کرنیاں۔ اکثریت مسلماناں دا ایہہ حال ہے۔ ہن جو کجھ وی ساڈے معاشرے وچ ظلم اور زیادتی ہے، ایہہ اسے وجہ نال ہے کہ اسی دین توں دور ہاں، سانوں اپنیاں ذمہ داریاں دا پتہ ہی نہیں۔ حقوق اسی جاننے ہاں، لیکن ذمہ داریاں دا نہیں پتہ سانوں، اپنے فرائض دا نہیں پتہ۔ تے اللہ تعالیٰ دی، اپنا حق چھوڑ دینا اوہ گناہ نہیں، اوہ تاں چلو، اوہ تاں تہانوں کوئی نہ کوئی اوہدا اجر ملے گا، لیکن اپنی ذمہ داری، اپنے فرض نوں نہ پورا کرنا اصل وچ ایہدی سزا۔ اس چیز نوں اسی جاننے دی کوشش ہی نہیں کردے کہ ساڈیاں ذمہ داریاں کیہڑیاں، بلکہ سانوں ایہہ جاننے دا ہوندا ہے شوق کہ ساڈے حقوق کیہڑے۔ تے اللہ تعالیٰ دی ذات جیہڑا نا سانوں اپنے حقوق وی اور اپنے فرائض وی پورا کرنے دی توفیق عطا فرمائے۔ حق لینا کوئی بری گل نہیں۔ اگر اللہ تعالیٰ نے تہانوں حق دتے ہے، شریعت نے تہانوں حق دتے ہے، تاں تسی اپنا حق لو، لیکن اپنی ذمہ داری سمجھو، اپنے فرائض نوں وی پورا کرو۔ تے اللہ تعالیٰ دی ذات جیہڑا اوہ تہانوں وی عمل دی توفیق عطا فرمائے اور مینوں وی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔